اللہ نے ایتھے اپنے نبی دی شان نو بلند کر دیتا ہے، بلند کر دیتا ہے، اے بلند کر دیتا ہے۔ اے کیویں بلند کیتا ہے ذرا سنیا جے۔ میرا محبوب نے جس وقت اپنی نبوت دی نگاہ نال اس تھلے ویکھیا، پوری روح زمین تے ویکھیا ہے، ہر شے نبی دے قدماں تھلے آ، نبی دے قدم اُتے چل گئے۔ ہر خوبصورت جدو اس مقام تے پہنچے نا، اوتے پھر ہر شے پیچھا، ہر شے پیچھا تے جبریل نال۔ جس وقت اس مقام تے پہنچے نا سدرۃ المنتہا تے، ثم دنا فتدلی فکان قاب قوسین او ادنا، جدو مقام تے پہنچے نا تے میرے محبوب جان لگے تے جبریل ماڑا ہی پیچھا ہٹ گیا۔ محبوب فرمایا جبریل پیچھوں نال ہیں، پیچھا ڈنڈے ہیں، پیچھا ڈنڈے ہیں۔ عرض کی تھی سونیا میں غلام ہاں، میری رسائی اتھوں تک ہے، میری رسائی اتھوں تک ہے، میں اس تو آگاں جاواں تے میرے پار سڑ جان گے، اس تو آگاں میں نہیں جا سکتا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا جبریل جدو میرا دادا امجد اگ دے وچ سی ادوں آ کے بڑا کہنا سا تے کوئی پیغام ہے تو دسو، میں سب تو نیڑے میں ہاں اللہ دے، کیوں جی ادوں تو بڑا آ کے حضرت ابراہیم علیہ السلام نو کہ میں سب تو نیڑے اللہ دے میں ہاں، مینوں دسو کوئی پیغام ہے گا تو میں اللہ دی بارگاہ جی پہنچا دینا وا۔ تے جبریل دس نا پھر اج اللہ دے نیڑے کون ہے؟ پیشاں جبریل سدرات کھڑا حیران ہوندا سی، پیشاں جبریل سدرات کھڑا حیران ہوندا سی، اگاں لنگیا نبی سونا تیرا وا مسکرا پئیاں، اگاں لنگیا نبی سونا تیرا وا مسکرا پئیاں، کھڑے نے پھول تے کلیاں بہارا مسکرا پئیاں۔ اللہ اکبر اللہ اکبر۔ بعد نو ختم کرن لگا ذرا توجہ فرمایا جے، جس مقام تے نبیاں دے تاجدار پہنچے، سدرۃ المنتہا دے مقام تے پہنچے، جبریل بھی پیچھے ہٹ گیا۔ عرض کیتی سونیا اگر میں اگاں تواڈے نال جاواں میرے نوری پر جل جان گے، اللہ دی انوار و تجلیات آب و تاب دے اندر نے، اگر میں اگاں جاواں گا میرے پر سڑ جان گے۔ محدثین نے بڑی سونی تفسیر کر دیا، فرمایا اللہ نے ایتھے اپنے نبی دی شان نو بلند کر دیتا ہے، بلند کر دیتا ہے، اے بلند کر دیتا ہے۔ اے کیویں بلند کیتا ہے ذرا سنیا جے۔ میرا محبوب نے جس وقت اپنی نبوت دی نگاہ نال اس تھلے ویکھیا، پوری روح زمین تے ویکھیا ہے، ہر شے نبی دے قدماں تھلے آ، نبی دے قدم اُتے چل گئے، ہر شے نبی دے قدمہ تھلے۔ اے اللہ رب العالمین اپنے محبوب دی شان نو بلند کر دیتا ہے گا۔ اللہ اکبر اللہ اکبر۔ اللہ رب العالمین دے پیارے محبوب نے تھلے جناب ویکھیا نبوت دی نگاہ نال، تحت الثرا بھی تھلے آ، سات زمیناں سونے نبی دے قدماں دے تھلے نے۔ اللہ اکبر۔ ہوا دا نظام بھی آپ دے قدماں دے تھلے آ، انسانیت بھی نبی دے قدماں تھلے آ، بیت المقدس بھی نبی دے قدماں تھلے آ، جنات بھی نبی دے قدماں تھلے نے، ملائکہ بھی نبی دے قدماں تھلے نے، اور بیت اللہ اللہ دا گھر بھی نبی دے قدماں تھلے آ، بیت المقدس بھی اللہ دے قدماں، اللہ دے نبی دے قدماں تھلے آ، لوح قلم کرسی ہر چیز نبی دے قدماں دے تھلے آ، بیت المعمور بھی نبی دے قدماں دے تھلے آ، اور سدرۃ المنتہا بھی نبی دے قدماں دے تھلے آ، عرش معلی بھی نبی دے قدماں دے تھلے آ۔
محدثین نے فرمایا میرے محبوب نے نہ لین پہنے نے نہ لین بھی اتارے نہیں ہے. فرمایا میرے محبوب نے نہ لین پہنے نے نہ لین دے نال ذرے لگے نے. فرمایا کہ او ذریاں دی شان اینی ہے او نہ ذریاں دا مقام اینا ہے. اور پوری دنیا کائنات نو اللہ رب العالمین نے اپنے سونے محبوب دے نہ لین دے ذریاں دے تھلے رکھ دیتا. اور ذریاں دی شان نہیں ہے نبیان دے تاجدار دی شان کنی ہوئی. ذریاں دی شان ہے ذریاں دی شان ہے. پوری کائنات اللہ نے ذریاں دے تھلے رکھ چھڑی. جڑے ذرے نہ لین دے نہ لگے تھلے رکھ دیتی ہر شے. تو دسو نا ذریاں دی شان نہیں ہے تو نبیان دے تاجدار دی شان. اللہ